جی مولوی صاحب۔ اوئے، او بھائی۔ کیا میرا سامان؟ واہ، میں سوچیا وی نہیں سیگا کہ تسیں اپنے قیمتی وقت دے وچوں تسیں ساڈے آہ جیہڑے اسیں انتظام کیتا وا انتظامیہ کمیٹی نے، اوتھے آ کے تے اپنا وی تسیں حصہ پاؤ گے، اپنا ٹائم قیمتی وقت چ دیو گے۔ اج جتھوں جتھوں تائیں میری آواز جا رہی آ، اوہ کناریاں تک لوک، شور نہ مچاؤ بھئی، شور نہ مچاؤ۔ تے چیمہ صاحب دا بہت ہی مشکل ٹائم لیا گیا اج۔ تسیں، او کاکا، بہہ جا، بہہ جا۔ تسیں دل چ حسرتاں رکھ کے بیٹھے ہونے آ کہ کوئی رہی زندگی تے اوہناں نوں سننا وا۔ ہتھ کھڑے کرو، کیہڑے کیہڑے اوہناں نوں سننا چاہندے آ؟ کیا بات آ، کیا بات آ۔ بہت بہت دور دور تائیں یعنی کہ نا چرچے آ۔ بہہ جا، بہہ جا، کرا دینی آ۔ تسیں کتوں ہن شور بالکل نہیں مچانا ہیگا، ٹھیک آ؟ ہن تہاڈے سامنے اوہناں نوں لیانا جا رہیا واں، جیہڑے کہ تنظیم پاکستان، جیہڑے پاکستان دے وچ دھمی ہوئی ہستی، یا کہہ لو کہ اک دھمیا ہویا بندہ جیہڑا کہ تسیں اج دل چ سنو گے اوہنوں، تے تسیں خاموشی دے نال سننا وا، تے جان لگیاں فیر تسیں بہہ جا، بہہ جا ہو جائے گی اج، ٹھیک آ؟ چیمہ صاحب، چیمہ صاحب، لوکاں دے دلاں دی دھڑکن بنو۔ چیمہ صاحب نوں لے کے آؤنے آں۔ آؤ جی چیمہ صاحب، تاں چڑھو۔ سٹیج بہت اچا لایا وا۔ باجی، لوکاں نوں بہہ جاؤ، بہہ جاؤ جی۔ بہہ جاؤ جی، بہہ جاؤ، او بہہ جاؤ یار، بہہ جاؤ سارے۔ پہلی واری آیا، اللہ خیر کرے، آؤنے جانے لگے رہن گے۔ بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ، اللہ خیر کرے، بہہ جاؤ۔ ہاں جی، اجازت ہے جی؟ اجازت ہے، اجازت ہے۔ تسیں نا بس کچھ اپنے دل دیاں گلاں ایہناں نوں دسو۔ بسم اللہ، بہہ جاؤ جی، بہہ جاؤ۔ الحمدللہ جی، الصلاۃ والسلام علیک یا۔ اچھا جی، ٹائم بہت بالکل شارٹ دتا گیا۔ جس طرح تسیں جاندے، اپنے پنڈ دے تاری نوں جاندے ہو تسیں، تے مینوں کچھ گل، اوئے ہیلو، او یار بہہ جاؤ یار، بہہ، صبر کر لو، ٹک جاؤ منٹ، کھلو جاؤ۔ بیان یار، کمیٹی کتھے اپنی؟ او شور کر رہی عوام۔ او کمیٹی دراصل نا دور دور تائیں کنے کو بندے دراصل آ، کمیٹی گھٹ بندے آ۔ کمیٹی کری دی ہوندی آخر، ایڈے تسیں بندے the time لے لیا وا تے ظاہر گل آ فیر۔ کراں گے تسیں۔ اچھا جی، قیمتی ٹائم ایہناں نے صرف مینوں 15 منٹ دتے جس طرح، تے ساؤنڈ والیا، ایکو بریک کر کے آواز تھوڑی جیہی کھول دے یار۔ آہ شور جیہڑا آ رہیا نا، ایہہ نہیں ہونا چاہیدا۔ آہ جیہڑا نا مائیک آ کن والا، ایہدا کچھ کر۔ اچھا جی، میں اپنا بالکل بات نوں سٹارٹ کرن لگا واں۔ جس طرح تہانوں پتہ وا کہ بہت مشکل ایہناں نے ٹائم لیا میرا، تے تسیں اپنا سمجھدے گلاں ساریاں۔ اوئے، اوئے نکیا، کی کرن لیا؟ کاہتوں اوہدے کونیاں ماری جانا وا؟ کمال ہو گئی یار تیرے والی وی۔ کونیاں نہ مار اوہنوں۔ اچھا جی، بیان دا مینوں موقع دیو، کیونکہ تھکن آ، کچھ ٹائم آ ساڈے۔ جی بالکل، ٹائم ایہناں نے بہت مشکل، میں تاں کہیا سی کہ اگلے مہینے دا کر لو، لیکن راتی کاڑے بیان سیگا، اس توں بعد ساہیوال اک بیان کر کے صبح 10 وجے ایدھر شاہکوٹ اپنا پڑھ کے دا ٹوبھے دے اندر تہاڈے کول میں تشریف فرما ہویا واں۔ تے ٹائم بالکل نہیں مل رہیا ہیگا۔ کل نوں کراچی دو بیان آ، اس توں بعد سیکرٹری میرا نال آ، تے اپنا تاری صاحب وی جاندے آ کہ مصروفیات اج کل بہت چل رہیاں وا۔ تے فون تے فون آئی جاندے، فون میں لے کے وی نہیں نال آیا ہیگا، گڈی چ ہی رکھ آیا واں۔ جس طرح تسیں ویکھیا کہ میں بیٹھ کے آیا واں تے بیٹھ کے اوہ موبائل اوتھے ہی پیا رہ گیا۔ آ رہی گل جی سمجھ؟ آ گئی، آ گئی، بہہ جا، بہہ جا۔ اکو بالکل بریک کر دیو جی، اکو بالکل بریک کر دیو۔ دو بندے جس وقت اوہنے ویکھیا کماد چھل رہے نیں۔ آہ ویکھ لو عوام ماشاءاللہ پبلک بڑی بھری ہوئی اے، مجمع بھریا ہویا اے۔ جس طرح تہانوں سارا پتہ اے۔ ایدھر ویکھو، آہ ویکھو نکے نکے نیانے، آہ نکی نکی عوام بیٹھی ہوئی اے۔ پانی۔ سادہ؟ ہاں جی، سادہ۔ سادہ۔ اساں بوتلاں پی پی نا گلا پکڑ ہو گیا۔ میں آپ ہی لے کے تے جس وقت پکڑیا گیا، جس ویلے پانی لاہن والا بندہ کول چلا جا۔ جس طرح تہانوں پتہ وا کہ اج دا پروگرام ایہناں نے کرن واسطے بہت اوکھا ٹائم لیا گیا اے۔ سیالکوٹ توں میں فیصل آباد اک بیان کیتا، فیصل آباد بیان کر کے تے آہ اپنا جڑانوالے کر کے، اس توں بعد تن بیان پچھے سیگے چیچہ وطنی کر کے تاں ایہناں دی خدمت چ حاضر ہویا واں۔ تے جس طرح آہ بچے، یار اک کم کرو نا، آہ جیہڑے چھوٹے چھوٹے بچے نیں، ایہناں نوں پچھے کر لو تے ایہناں نوں اگے، ایتھے کیہڑا پیسے اڈن ایہہ آ۔ پچھے تھوڑے تھوڑے ہو جاؤ نا پچھے۔ آہ گزارش ہوندی آ کہ وڈے بندے جیہڑے اگے آئے، تھوڑے تھوڑے آ جاؤ اگے آ۔ تے ٹائم دی بالکل شارٹ، اج کل الیکشناں دے دن ہوئے آ، الیکشن ہوئے آ، اوہ کھپ کھپ پئی آ بتھیری۔ تے میں سیالکوٹوں تن اپنا جلسے پروگرام کر کے تے پکڑ رہیا واں۔ تہاڈے اک نے اک پروگرام نال میرا بیڑا بہہ جانا کہ نہیں بہہ جانا، تے اس کر کے تسیں کرو۔ تے اوہ یار ہو گئی، ہو گئی، سلام ہو گئی اے، بہت ٹھیک ہو گیا جی، ویلکم ہو گیا جناب، اوکے ہو گیا۔ تے مہمان آئے تے اوہ سلام کر رہیا۔ اچھا۔ تے کتھے یار اوہدے اتوں دی لنگھی آؤنا، کی ہویا وا؟ تھلے بابا دے دتا، اوہ ویکھو چک بابے نوں، آ بھا ہیلو، چک یار ایہنوں چکو، بابا اتوں ہی نیانے چڑھ گئے ای اوہ۔ پہلے بندہ آ جائے جے اگے آؤن دا بہتا شوق ہوندا وا۔ گھر پہلے بیٹھے رہندے تے ہن جے بیان۔ بہہ جاؤ، بہہ جاؤ، ایتھے بہہ جاؤ۔ تے جس طرح سٹیج وی مینوں ماٹھا ہی لگ رہیا، ہل رہیا وا تھلوں، ایہہ سٹیج ہی نہ جاندا لگے۔ تے کمیٹی اگے گزارش کیتی جاندی اے کہ یار باہر باہر جیہڑے نا بچے بیٹھے، ایہناں نوں چک پچھے پچھے کرو تھوڑے۔ کھپ پا رہے، کوئی بزرگاں تک گل پہنچن دیو، بزرگاں نوں پتہ لگے۔ اچھا، جس طرح تہانوں پتہ اے کہ اسیں آئے آں، تہاڈی خدمت دے وچ حاضر ہوئے آں، تے تسیں ہن میرا بیان سنو تے آپاں اللہ رحمت نال جن جن میں نال۔ تے جس طرح کمیٹی دا کوئی ہے ممبر ایتھے آوے، میرے کول گل سنے آن کے۔ ارے آ جاؤ، ارے آؤ، لاگے آؤ، آ جاؤ، آ جاؤ۔ تے آ جا، اک بندہ گل سن لے۔ جس طرح تہانوں پتہ اے کہ بیان میں کر رہیا واں تے کردیاں کراؤندیاں ساؤنڈ کتھوں لیاندا وا؟ چاڑھیا تاں کی گل آ، پنچر آ توں؟ پنڈ دا ہی آ۔ ساؤنڈ بہت گل کھچ رہیا وا تے میں کہندا واں کہ یار گھٹ کر، صحیح کر، صحیح کر دے۔ ہن کو بریک جیہی آواز کر دے۔ بریک کر دے آواز، بریک کر دے، بریک۔ بریک آواز کر دے نا، ایکو بند کر دے یار، مہربانی۔ کیمرے والے ماری ساؤنڈ والے دے اتے۔ ماری یار، ماری۔ ایہہ تے وکھاؤ وی کی آ، پنڈ دے آ جاندے آ کہ ساؤنڈ، فیر اوہی گل کہندے جی مولوی بے عزتی کر گیا وا۔ بے عزتی نہیں اسیں کرنا۔ صحیح ہو گیا نا، صحیح ہو گیا۔ مینوں تے پڑھن دے۔